اعلان اعلان پہ ہوندن شام دے وچ آؤ ویکھو پردہ دارے کمینے ہس ہس کے آدھے آئے بے وارس ہن جیندہ دل آدھے او بے شک آن کے واہ بھائی واہ زہرا میں نوکر ہیں سہی زہرا سہی نجر دے بھی نوکر ہیں جی بے وارس ہن جیندہ دل آدھے او بے شک آن کے شاید میں سمجھا نہیں سکیا یا بابا جی شاید کچھ بندیاں توجہ نہیں کی تھی دنیا داری یہ روز تسی اعلان سن دے ہو گلیاں بازاراں چلان مسجداں چلان بارگاہیں چلان اس دھرتی آلے ایک اعلان اس ویلے ہویا ہے جڈوں علی دی دھی دا پہلا قدم شام دے نجس ماحول چاہے او اعلان میں وین دی شکل اچ پیا کردہ اعلان پہ ہوندن شام دے وچ تے آؤ ویکھو پردہ دارے او بے وارس ہن جیندہ دل آدھے او بے شک آن کے جڑے بھیڑاں دے بھراؤ سمجھ آوے تہائے ضرور کرے آئے آدھا پیاں جڑا پتھران دی او برسات دے وچ وہ ڈٹھا بھین نے ویر بیمارے سجاد دے زنیر چم کے اسگر دی بھین پہ یادی ہے میں پتھر جھلے نیاں تیرے حصے دے تو لاگ وجنا بی بی یادی ہے کربلا تو لے کے شام توڑی اتنے زخام واہ بھائی واہ بھائی واہ نوکراں بابا نوکراں ہاتھ کیوں بندے ہو میں تا نوکراں چلو رو سونا پہ ہو بزرگاں دی تعداد مجمع چ بابا جی میں تواڈے حصے دا تے تواڈے رنگ چ وین کر دینا پڑھدا پیا اعلان پہ ہوندے او شام دے وچ آؤ ویکھو پردہ دارے او بے وارس ہن جیندہ دل آدھے او بے شک آن کے ایک ستر بزرگاں دے رنگے چو جڑے چٹیاں داڑیاں لے ہو آدھا پیاں جڑا پتھران دی او برسات دے وچ وہ ڈٹھا بھیڑ نے ویر بیمار سجاد دے زنجیر چوم کے پیا دیئے میں پتھر جھلے لیا او تیرے حصے دے نوکرہ تو لگ وانجنال دیوار میں پتھر جھلے لیا میں پتھر جھلے لیا تیرے حصے دے وہ تو لگ وانجنال جی حوصلہ ایک وین دی اجازت دے آئے اور وین اپنی ذاکری واسطے نہیں کرتا جی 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 جتری باری آنکھوں نوکراں اور روینا لے آؤں علی دی دھی دا پہلا قدم بازار چاہے سوال کرو ہویا کہ آئی جڑا پتھران دی او برسات دے وچ وہ جٹھا بھین نے ویر بیمار یا حسین اسگر دی بھین آدھی ہے میں پتھر جھلے لیا بھین جو آئی تیرے حصے دے وہ تو لگ واجنا بابا جی جڑا بندہ اجے توڑی مک جی نوکر ہاتھ کیوں بندے ہو جڑا پتھران دی برسات دے وچ وہ ڈٹھا بھین لویر بیمار بھین جو آئی رو رو کے پیا دیئے میں پتھر جھلے لیا او تیرے حصے دے وہ تو لگ وانجنا جی بابا ہائے باوے نہ گل کیتی ہے چلو ہو سکتا ہے توڑے تک آواز نہ آوے آدھین بھیرا 25 سالہ دے بہن 4 سالہ دیئے زخمی بہن بھیرا دے پاسے وے کے پیا دیا میں پتھر جھلے لیا
توڑی جڑا بندہ مکان شامل نہیں ہویا آؤ جڑا میں پہلے سال شام علی دی دھی دی قبر تے گیا غازی دی سین دی قبر تے حکمین کیتا بزرگا دی آئے کیڑے رنگ شام آئیے گھن زخمی نو او بھر جائیاں کو میری سین بازار چیا ماتم ڈٹھے ویر دے قاتل آئیو کرسیاں تے وہ میری سین دی دل کیڑا بندے جڑا ہے نہ کرے بزرگا دے آئے لگا پتھر ربا علی راضی ہوئے سیدہ راضی ہوئے جتنی ہائے کر سکتے ہیں ہائے کری نو کرا جتنی باری آنکھوں نو کرا لگا پتھر ربا بدے بازو تے میری سین جلال فرسو علی دی دھی پہ یادی میں نسل امیہ او کار ختم ڈیندی وہ میں نو چوپ سجا نہیں علی دی راضی ہونے اکبر دا بابا نوکران کیوں ہاتھ بندے ہو میں نوکران لگا پتھر ربا بدے بازو تے میری سین جلال چیا بی بی آدھی میں نسل امیہ او کار ختم ڈیندی میں نو چوپ سجاد علی دی دھی تو سا روکے تو میں ایک سطر ہور پڑھ دا اور میں پھر آدھا میں اپنی ذاکری واسطے نہیں بی بی نو راضی کرن واسطے ایک کو سطر بابا جی نہ میں اگے پڑھ سکتا نہ زادار برداشت کر سکتے پہلا قدم بازار چ رکھے ہے شبیر دیاں اکھاں سانگ تے بند ہوئی ہے بی بی یادی عادل پیو دا پتریں کربلا میں تیرے قاتل گڑ دی رہی ہیں اکھاں کھول بھین دی مقتل آ گئی دی علی دی حسین بلائے شمرتی اللہ دی لعنت ہوئے اس پہلا تازیانہ مارے سجاد رو بی بی چپ رہی ہے دوجا تازیانہ مارے بی بی بولی نہیں اس تیجا تازیانہ چاہے بی بی یاد یہ رک دائیں یا میں سٹا یا با غازی دنا آیا عباس دے سر پرواز کیتا ہے آلیہ دے سر دے آکے آدھے جی میں حکم دیتا ہی آج شام دے وچ وہ ماتم انج کربال جا یا حسین المالا پیا دینا بھج دے گھوڑے سیدات وڈا پرسہ قبول فرماوے اس ذکر دا صدقہ میرے اللہ جتنے علی دیاں دھیاں دے برکے نو رنن اس مکان دا صدقہ جتنے عزدار محمد دیاں دھیاں دیاں دکھاں چاہائے پہ کر دل انہاں روندیاں کھنال دعائے میرا اللہ دنیا دے کس سے غم میں چاہائے نہ کرن خصوصاً جتنے بانیان دے مرحومین اس دنیا تو چلے گئے یا جنہ دے سال ثواب واسطے ذکر کرایا گیا مالک اللہ اس مکان دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما اور ساڑی ہر دعا بھی ایک کو دعا ہوں دی نہنیوہ دا صدقہ میرا مالک ساڑے پردے والے حقیقی وارث دا جلد ظہور فرما اکھی صاف کر کے ہنیو پونچھ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت فرما صلی اللہ محمد وآلہ مجلس ازادی قبولیت بہرویں آقا دی آمد و سلامتی واسطے ایک کو درود پڑھو تے سارے مل کے باواز بلند پڑھو